اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وعلی آلہ وعلی آلہ وصحبہ وسلم۔ خدا دی رحمت دا ذریعہ کو، خدا دی رحمت دا ذریعہ کو، پکا لو لب تے سید اعظم، خدا دی رحمت دا ذریعہ کو، پکا لو لب تے سید اعظم، بچت جہاں پر دے آسیاں دی، بچت جہاں پر دے آسیاں دی، بچت جہاں پر دے آسیاں دی، پکا لو لب تے سید اعظم، بچت جہاں پر دے آسیاں دی، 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 پکا لو لب تے سید اعظم، بچت جہاں پر دے آسیاں دی، تو خوف دل چوں قہر دا کڈ دے، جے ورد تیرا ہے نام احمد، تو خوف دل چوں قہر دا کڈ دے، جے ورد تیرا ہے نام احمد، تو خوف دل چوں قہر دا کڈ دے، جے ورد تیرا ہے نام احمد، خدا دی رحمت فقط ہے کھچدا، خدا دی رحمت فقط ہے کھچدا، خدا دی رحمت فقط یہ کھچدا، پکا لو لب تے سید اعظم، خدا دی رحمت فقط یہ کھچدا، پکا لو لب تے سید اعظم، خدا دی رحمت فقط یہ کھچدا، دعا چ منگ لے تے زاری کر لے، ہے ساتھ لازم اونا دا منگ لے، دعا چ منگ لے تے زاری کر لے، ہے ساتھ لازم اونا دا منگ لے، تیرا بھلائے فقط یہ دے وچ، تیرا بھلائے فقط یہ دے وچ، پکا لو لب تے سید اعظم، تیرا بھلائے
فقط دے وچ پکا لو لبتے سید اعظم بچت جہاں پر آسیاں دی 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 پکا لو لبتے سید اعظم بچت جہاں پر کہیں یا وجہ اللہ یا وجہ النبی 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 دخیل اللہ ثم دخیلکم دخیل اللہ ثم دخیلکم دخیل اللہ ثم دخیلکم بچت جہاں پر آسیاں دی بچت جہاں پر آسیاں دی پکا لو لبتے سید اعظم بچت جہاں پر آسیاں دی بچت جہاں پر آسیاں دی بچت جہاں پر آسیاں دی بڑائی اوکھا ہے کٹنا جیون رویں جے تو دور یار کولوں بڑائی اوکھا ہے کٹنا جیون رویں جے تو دور یار کولوں یا وجہ اللہ یا وجہ یا وجہ یا وجہ یا وجہ یا وجہ دخیل اللہ ثم دخیلکم دخیل اللہ ثم دخیلکم دخیل اللہ ثم دخیلکم بڑائی اوکھا ہے کٹنا جیون رویں جے تو دور یار کولوں بڑائی اوکھا ہے کٹنا جیون رویں جے تو دور یار کولوں ظلم کرینا کدی خود تے ظلم کرینا کدی خود تے پکا لو لبتے سید اعظم ظلم کرینا کدی خود تے پکا لو لبتے سید اعظم بچت جہاں پر آسیاں دی بچت جہاں پر آسیاں دی پکا لو لبتے سید اعظم بچت جہاں پر آسیاں دی مرن لگے بھی دیوی صداواں کرو خدا را نظر دی چھاواں مرن لگے بھی دیوی صداواں کرو خدا را نظر دی چھاواں اونا دی
नजरां दे विच जे मरना उन्हां दी नजरां दे विच जे मरना उन्हां दी नजरां दे विच जे मरना पका लो लब ते सैयद आज़म उन्हां दी नजरां दे विच जे मरना पका लो लब ते सैयद आज़म बचत बीमार था बहुत, लेकिन दिल इसका नबी से भूलता नहीं था उनको। डॉक्टर ने लिटाया उसकी, वो क्या कहते हैं, जोग्राफिया निकाल रहे थे। तसल्ली थी उसको, हिजाबात हटे सामना कराया, पास नहीं था। कहाँ घबरा गए हो? मैंने उसको दिख रहा था, उसने तो उसके सिर पर डॉक्टर ठहरो ठहरो भाई, दिल का मामला, कहते बस आप छोड़ दें, अल्लाह करम करेगा, अल्लाह करेगा। हर जगह तुमको तसल्ली दे सकते, मौत की तसल्ली दे सकते हैं कि तुम्हारे खात्मे का डर है, रिज़्क़ की तसल्ली दे सकते हैं। किसी को रिज़्क़ की तसल्ली सोचने में पड़ा हुआ था, कहा मईशत की कैद से तुमको आजाद किया। बीमारी का सोच रहा था, तसल्ली दे दी तो फिक्र रहती, कहा सब कुछ खा लो। सोच रहा था जरूरियात कहाँ पूरी होंगी, तसल्ली दे दी सब कुछ आएगा। जहाँ पर दिया सियां दी पका लो लब ते सैयद आज़म बचत जहाँ पर दिया सियां दी खुदा दे दर तो इसियां छड़ना गुनाहां ते तेरे हैं जुवगना खुदा दे डर तो इसियां छड़ना गुनाहां ते तेरे हैं जुवगना ए हो तेरी बख्शिशां दा ज़रिया ए हो तेरी बख्शिशां दा ज़रिया पका लो लब ते सैयद आज़म ए हो तेरी बख्शिशां दा ज़रिया पका लो लब ते सैयद आज़म बचत जहाँ पर दे सियां दी बचत जहाँ पर दे सियां दी बचत जहाँ पर दे सियां दी पका लो लब ते सैयद आज़म बचत जहाँ पर दे सियां दी कमाल है इसमें आका जप ले तू रब दी रहमत दी पंडा पर ले कमाल है इसमें आका जप ले तू रब दी रहमत दी पंडा पर ले तू रब दी रहमत दा लुट ले मेला तू रब दी रहमत दा लुट ले मेला
تو رب دی رحمت دا لٹ لے میلا پکا لو لب تے سید اعظم تو رب دی رحمت دا لٹ لے میلا پکا لو لب تے سید اعظم بچت جہاں پر دیا سیاں دی پکا لو لب تے سید اعظم بچت جہاں پر دیا سیاں دی واجد گواہی بنن تیرے لب تو اس قدر نام آقا لے جب واجد گواہی بنن تیرے لب تو اس قدر نام آقا لے جب کرم تیرے تے پھر ہووے کرم تیرے تے پھر ہووے پکا لو لب تے سید اعظم بچت جہاں پر دیا سیاں دی بچت جہاں پر دیا سیاں دی پکا لو لب تے سید اعظم بچت جہاں پر دیا سیاں دی تو شیخ جی دی نگاہ چا کے اثر نگاہ نبی دا پالے تو شیخ جی دی نگاہ چا کے اثر نگاہ نبی دا پالے تو شیخ جی دی نگاہ چا کے اثر نگاہ نبی دا پالے انہاں دی نظراں جیڑا آوے انہاں دی نظراں جیڑا آوے پکاوے لب تے او سید اعظم انہاں دی نظراں جیڑا آوے انہاں دی نظراں جیڑا آوے